توفیق والا بولے بھائی سبحان اللہ۔ مستجاب الدعوات سی، اللہ دی ہر دعا قبول کردا سی۔ انہیں جدو دعا کی تھی نا کہ یا اللہ میں موت نہ دے بھی جب تک یوسف نہ کھالا میں۔ اللہ کریم نے فرمایا یہودا جے یوسف ایک نہ انج کرو کہ نہ دے کھوج چلا جاؤ، اتھے جا کے یوسف دیاں اڈیکاں کر یوسف آ جائے گا۔ اے اپنے شہر جو چلیا چلیا کنان دے سو کھوے چی آ گیا، 1200 سال کھوے چی بہ کے اللہ اللہ کرتا رہا۔ نوجوانوں جڑے میرے ویران نے رسی کٹ دی تھی، یوسف علیہ السلام کھوے چ گئے، آپ نو جبریل نے چکے پتھر تے بٹا دیتا۔ اے یہودا کھو دے اندر اللہ دی عبادت پیا کر دے، جب یوسف کھو دے اندر آئے، کھو نور نالا نور ہو گیا، سارے درندے کھودیاں خدا میں چلے گئے۔ اے یہودا ایک کھوڑ جو نکل گئے، اللہ دے نبی یوسف دے سامنے ہاتھ جوڑ کے بیٹھ گیا، نالے تکی جاندہ نالے روئی جاندہ۔ یوسف علیہ السلام بے کے حیران رہ گئے، فرمایا تو کون ہے، اس کھوج بیا کی کرنا ہے؟ ہاتھ جوڑ کے رو کے کہن لگا لج پالا ویران دا گلا نہ کری کہ ویران تینو کھوج سٹیا ہے، تینو ویران نہیں سٹیا، کھوج تینو میریاں اڈیکاں لے کے آیا، تینو تے کھوج میرا پیار لے کے آیا۔ میں نے 1200 سال گزر گئے سے کھوج تیری اڈیکاں کر دیا، تو اڈیکاں جو کر دا۔ چلیے میاں صاحب دے دربار تے تو سا سو جانا ہے، میں ٹور جانا ہے، تو اڈی کی تھی میں یاد رہنی ہے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماندے نے اڈیکاں کیویں کردا ہے؟ حدوں بہت حدوں بہت جدائی گزری، یار نہیں مکھ دکھایا، مولا میرا یار ملن دا اج ویلا کیوں نہیں آیا۔ یہودا نے حضرت یوسف نے ویکھیا تے آسمان ول ویکھ کے کہنے لگا یا اللہ ہن موت دے دے، جڑے کام واسطے زندہ سا ہو گئے۔ انہیں یوسف نے ویکھیا تے مر گیا۔ تائیوں تے حضرت شاہ عبد الرحیم نے جدو حضور دی خواب وچ زیارت ہوئی نا تے کہنے لگے کملی والیا تسی ایڈے سونے ہو، تے حضرت یوسف بھی سونے سن، تے میں کتابہ چ پڑھیا یوسف نے ویکھ کے لوگ مر گئے، تے تہانوں ویکھ کے کیوں نہیں کو مریا؟ تسی تے یوسف تو بھی سونے ہو۔ کہ میرے آقا نے فرمایا یہ شاہ عبد الرحیم بیٹا یوسف نو ویکھ کے لوگ مر گئے، پر جڑا محمد نو ویکھ لوے وہ مردہ ہی نہیں، قبر چ بھی جوندہ ہی رہندا ہے، پھر وہ نہیں مردہ۔ نام فقیرت نادا باہو قبر جنا دی جیوے ہو۔ گرامی قدر حضرات، پر آوانے کھوچ جڑے بلے سٹے نا حضرت یوسف علیہ السلام، مفسرین فرما دنوں تقریباً ظہر یا عصر دا ویلا سی۔ ہن بھائیاں نے کی کیتا کہ یوسف نو کھوچ سٹ کے تے واپس چل گئے اپنے کھیتاں والا، جا کے سارا دن گزاریا تے جدو ہویا نا عشاء دا ویلا، قرآن مجید فرقان حمید نے ارشاد فرمایا او پھر واپس لوٹے عشاء دے ویلے۔ حضرت یعقوب علیہ السلام دے پتر دی یوسف دی قمیض نہ اتار لئی کھوچ سٹن تو پہلے، او جڑی قمیض حضرت یعقوب نے پہنائی سی نا تویز بنا کے، ویرہ نے آپ دی قمیض اتار لئی تے جبریل نے قمیض کھول کے انہوں پہنا دیتے۔ ایک قمیض جڑی ویرہ نے اتاری سی انہوں ایک بکری ذبح کر کے نا تے بکری دا خون لگایا، بکری دا خون قمیض نو لگا کے تے اپنے چ مشورہ کی کیتا کہ بابا نو جا کے آکھاں گے آ ویکھ لو قمیض تے یوسف نو اج بگیاڑ کھا گیا، بیڑیا کھا گیا یوسف نو۔ اللہ دے قرآن نے فرمایا جڑ بلے عشاء دا ویلا آیا، خالق کائنات نے فرمایا عشاء یبکون، اللہ دے قرآن نے فرمایا عشاء دے ویلے ویر روندے واپس آ گئے،
اللہ دے نبی یعقوب علیہ السلام نے جدو پتران روندیاں ویکھیا اپنے سراں تے ہاتھ مار دے سینے پٹ دے آ رہے پتہ لگیا یعقوب علیہ السلام دے پتر جھوٹے نے پھر بھی روندے ہوئے نے قرآن نے دسیا کسے نو روندا تے پٹ جاوے انہوں کدھر سچا نہ سمجھے آ رہے یوسف دے پترانوں بے کے پتہ لگ گئے کئی پٹ دے بھی نے روندے بھی نے ہندے بھی جھوٹے نے ہندے بھی تسی گل نہیں سمجھے امام حسین شہید کر کے نا توجہ ہے جی امام علی مقام کربلا دے میدان سے شہید کر کے جدو پتر تے بیبیاں قیدن بن کے یزید دربار چاہیاں نا تے حضرت امام زین العابدین نے جدو جامعہ مسجد کھلو کے جمعہ دے خطبے وچ کربلا دا واقعہ سنایا بھئی آج 1400 سال بعد میں واقعہ کربلا سناوا تو اڑیاں چیخاں نکل جاندیاں تے جدو حسین دے پتر سنایا ہوئے گا جنہیں اکھی کربلا دا واقعہ ویکھا لوگ دیواروں ٹکرا مار کے رو رہے یزید نے جدو ویکھا نا کہ میری تے حکومت پہ جاندی ہے لوگ تے حسین دے پتر وال ہو گئے نے توڑیا تے اپنے گھر والے نے کہنے لگا ماتم کرو پٹو رو اسی لوگاں نو دسیے کہ اسی حسین دے قتل چ شریک نہیں ہاں یزید دیاں بیبیاں گھر دیاں رون لگ پیاں پٹن لگ پیاں سینہ تے دہتڑے مارن لگ پیاں تے اس ویلے سیدہ زینب ویکھ کے حیران ہو گئیاں ایک قتل بھی کر دے ہوتے روندے بھی ہو تے آپ نے اس ویلے بد دعا دے کے فرمایا جاؤ قیامت تک انجی پٹ دے رہے جاؤ قیامت تک انجی پٹ دیتے روندے رہے آجے اللہ دل قرآن نے دسیا کہ کسے دا رونا وے کہ انہوں سچا نہ سمجھے آجے کسے دا پٹنا وے کہ انہوں سچا نہ جانے آجے تو ہتھڑے سینے تے مار جاوے کسے انہوں سچا نہ جان لے آجے اللہ دے نبی یعقوب دے پتر روندے پٹ دے آرے جڑے بلے نیڑے آئے اللہ دے نبی یعقوب پوچھ دینے پتروں روندے کیوں نالے سارے پتران وال ویکھ دینے کہ اکھیاں وچ یوسف نو پیاں ڈھونڈ دیاں نے تے اپنے آپ نو تسلی دے کے پوچھ دینے پتروں کدھرے بکری دا نقصان تو نہیں ہو گیا پتروں کدھرے کو بکری تے نہیں مر گئی اپنے ذہن نو اس پاسے ہی نہیں لے کے جانا چاہتے کو میں نو یوسف والو بری خبر سناوے مفسرین فرما دینے جڑی بکری پتر ذبح کر کے خون قمیض نو لا کے لے کے آئے نے اللہ دے نبی یعقوب دی نبوت دی آنکھوں سے بکری وال بھی پئی ویکھ دیے تے نالے اپنے آپ نو تسلی دے دینے نالے اس بکری والوں پہ پوچھ دینے پتر روندے ہو کدھرے کوئی بکری دا نقصان تے نہیں ہویا پتران نے میرے آکے جبھے باپل نو مار کے روندے نے تے رو کے کہندے بابا کچھ نہ پوچھو اج یوسف نو بیڑیا کھا گیا اللہ دے نبی یعقوب علیہ السلام نو اپنے یوسف دی خواب نظر آئی آپ چیخا مار کے رونے لگے پے زاروں کی دار روندے نے نہ کی بچ بڑیا بے ہوش ہو گئے پترہ نے بے کیا اور بابل فوت ہو گئے ایک دوسرے نو کہنے گودر بھیر مار آیا ادھر باپ نو مار دیتا ہے حضرت یعقوب بے ہوش ہوئے ویرہ نے پانی دے چھٹے مار کے پترہ نے جڑے ویلے ہوش کرایا اللہ دے نبی یعقوب پوچھ دینے میرے یوسف نو کنے بیڑیے نے کھا دائے کہنے لگے ابا جی ویکھ لو قمیض ویکھ لو اللہ دے نبی یعقوب علیہ السلام نے جڑے ویلے خون والی قمیض ویکھی اکھاں نو قمیض لا کے روندے نے روندیاں روندیاں جان قمیض کھولی قمیض وال ویکھ کے مسکرا پے پترا نے پوچھیا بابا روندیاں روندیاں ہسے کیوں فرمایا خون والی قمیض ویکھ کے رویا ہوا اور میرا یوسف مر گیا ہے پر قمیض کھول کے پتہ لگے ہے یوسف بچ گیا ہے پترا نے پوچھا ابا جی کیویں فرمایا بڑا سیانہ بگیاڑ ہے قمیض جو یوسف کھا گیا ہے قمیض پاڑی کوئی بھئی قمیض دے وچوں یوسف سارا ہی کھا گیا تے قمیض نو دند بھی نہیں لگا پترہ نو پھر یاد آیا ہو یہ تے بڑی غلطی ہو گئی توجہ ہے
قبر وچ جدو ایمان والا جاندا نا تے فرشتے جدو حساب لینا ہوندے نے تے باہروں ویکھدے نے گناہاں دا لتھڑیا گندا تے فرشتے ایک دوسرے نو رو رو کے کہندے نے بڑے گناہ کر کے مر گیا دوزخ وچ جائے گا یوں یعقوب علیہ السلام پتر دی خون اب قمیض آلود ویکھ کے نہ تے روندے رہے نہ کہ میرا یوسف مر گیا پر جدو قمیض کھول کے ویکھی تے قمیض نو ثابت ویکھ کے تے ہنس کے فرما لگے بچ گیا ہے انجی ایمان والدہ جدو گناہاں ول ویکھ دے نا تے فرشتے روندے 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 جدو نو پھول دے اندر او دے دل چ جاندے نے تے محمد دے عشق دا دیوا بلدا ویکھ دے نے نا تے فرشتے ایک دوسرے نو ویکھ کے ہنس کے کہندے نے باہروں گناہ ویکھ کے تے لگدا سی مر گیا پر اندر محمد دا عشق ویکھ کے لگدا بچ گیا بچ گیا یعقوب علیہ السلام نے جدو پتر دی قمیض کھول کے ویکھی ہن پتر جھوٹے تے ہوئی گئے یعقوب علیہ السلام نے پترہ تے ہور دلیل قائم کرنے واسطے فرمایا جاؤ اس بگیار نو ذرا بلا کے تے لو میں پوچھاں او دی جرت کیویں پئی میرا یوسف کھاون اس بگیار نو تے لیاؤ ہن بھائیاں نے ایک دوسرے ول ویکھیا ہن کی کریے پر بگیار لیاونا پینا جنگل چ جا کے تے ایک وڈیرا جا بگیار پکڑیا بیڑیا پکڑیا او دے دند بھی مار کے توڑ دیتے او دے منہ نو خون لگا کے نا کھچ دے بگیار نو حضرت یعقوب کو لائے تے کہنے لگے ابا جی انہیں یوسف کھاتا ہے بھیڑیے نے آسمان وال ویکھیا تے عرض کیتی یا اللہ ایڈا بڑا الزام میرے تے پیا لگدا ہے تو مینوں ذرا بولن دی توفیق تے دے ہن بیڑیا بولیا اتھے میں گلاں سناواں تے بڑا وقت درکار ہے بس ایک سن لو بھیڑیا بولیا بھیڑیے کدے بولے پر نبی دا موجد ہے نا کہ بھیڑیا بولیا او بھیڑیے نے بول کے دسیا کہ نبی اللہ بھیڑیے کدے بولے نہیں پر میں بول پہ دا مطلب ہے یہ کہ میں سچا باقی گلاں بعد اچ کراں گا میں بول پیا اے دس دا پیا کہ میں سچا بھیڑیا بولیا ان میں کدے نہ گل کراں تسی تے لنگر کھان آئے ہو اچھا بولو مینوں بھی پتہ لگے میں جودیاں نالی گل پیا کرنا انج تو لوگ امانت رکھ کے بھول جاندے نے ہلی نہ ایتھے اچھا بولو سبحان اللہ یعقوب علیہ السلام نے اس بھیڑیے وال ویکھ کے فرمایا تو میرا یوسف کھادا ہے دلیلاں بڑیاں نے دتیاں پر دو چار سن لو ہن پتر دے دند بھی آپ کڈ کے لے آئے سن تے بیڑیا انج کر کے منہ کھول کے کہنے لگا جی میرا تے دند ہی کوئی نہیں میں کد نہ کھانا میرا تے دند ہی کوئی تے نبی اللہ میں یوسف کیوں کھا سکنا اے نبی اللہ دوسرا دیکھو میں ایڈا وڈیرا میں تے شکار کر ہی نہیں سکدا کسی نو کھا نہیں سکدا میں تے آپ دوسرے جانوراں دے مارے کھانا یہ بھی دلیل ہے میں یوسف نہیں کھاتا تیسری دلیل ہے نبی اللہ میں ایتھوں دا ہے ہی نہیں آپ نے فرمایا تو کتھوں دا کہنے لگا جی میں مصر دا بھیڑیاں فرمایا تھے کی لینا ہے کہنے لگا نبی اللہ میرا ویر گواچ گیا میرا ویر گواچ گیا اے نبی اللہ میں تے اپنا ویر لبن مصر تو کنان آیا اللہ دے نبی یعقوب علیہ السلام دیا ذل کے اکاجی اتھروی آگے فرمایا بھیڑیا تے بگیاڑ کے ویر لبن آئے تسی کیویں دے ویر ہو ویر مارے فرمایا کیویں دے ویر ہو تسی ویری اپنا یوسف ورگا ویر مار آئے ہو اللہ دے نبی یعقوب علیہ السلام نے بھیڑیے نو پوچھے آؤ فرمایا تینوں کیویں پتہ لگاؤ تیرا ویر کنے آن دے اندر ہے عرض کردہ نبی اللہ میں لوگاں کنو سنی سنائی دا پتہ لگے آئے میرا ویر اس ویلے بادشاہ دی قید دے اندر ہے کنے آن دا بادشاہ نو صبح دیوا کرنے والا ہے نبی اللہ میں بڑا پریشان نہ دے اپنے ویر نو لین آیا اللہ دے نبی یعقوب علیہ السلام دیاں کجیاں تھلوی آگے فرمایا میرے لیے کی کر سکنے کہنے لگا سونے میں نو پتہ تیرا یوسف کتھے پر
پر میں دسنا نہیں غیبت ہو جاندی ہے چغلی ہو جاندی ہے تے میں بھیڑیے نے سنے آئے جڑا چغلی کرے گا جنت نہیں جائے گا اے نبی اللہ میں ہے بگیاڑا انج میں چغلی کر کے دوزخ وچ نہیں جانا انج میں پتہ تیرا یوسف کتھے وے آپ نے فرمایا کہ دس میرا یوسف کتھے وے میں بادشاہ نو سفارش کرنا میں اللہ دا نبیاں تیرا ویر چھڑا دینا تے بگیاڑ نے جڑا جواب دیتا سینے کھول کے سنیا دے بگیاڑ کہنے لگا نبی اللہ دس دیواں چغلی ہونی ہے چغلی کرنی نہیں نبی اللہ تو بادشاہ نو سفارش کرے گا میرا ویر مل جائے گا پر میں دسنا نہیں میں بھی دعا کراں گا تیرا یوسف مل جاوے میری بادشاہ نے سفارش کریں گا میں رب کے دعا کراں گا تیرا یوسف مل جائے انج میں چغلی نہیں جے کرنی تے جے تو مسلمان تے بندہ ہو کے چغلی کریں تیرے نال تے بگیاڑ چنگا پھر تیرے نالو جانور چنگا دو گلاں بھیڑیے نے محمد دی امت نو سمجھا دیتی دو گلاں سمجھا دیتی پہلی گل نے یہ سمجھائی کہ نبی اللہ ہے میں بگیاڑاں پر ویر نو لبنا تے مدینے دے تاجدار نے فرمایا انما المؤمنون اخوہ قرآن مجید نے فرمایا مومن بھائی بھائی نے جو تو اپنے بھائی دا مال کھا جائے جو تو اپنے بھائی دی چغلی کرے اپنے بھائی دے نال جو تو گندا سلوک کرے تے بھیڑیے نے دسیا پھر تواڈے انساناں نالوں تے اسی چنگے دوسرا نے آکھیا کملی والے میں چغلی نہیں کرنی بگیاڑ ہو کے تے بھائی نال پیار پہ کر دے تو دوسرا بگیاڑ ہو کے بھیڑیا ہو کے عرض کردہ نبی اللہ میں چغلی نہیں کرنی بندہ دوزخی چ جان دے میں دوزخی نہیں بننا گرامی قدر حضرات لمبیا گلا ہو جان گیا او میں گلے چلا حضرت یعقوب علیہ السلام نے یقین ہو گیا کہ میرا یوسف زندہ ہے اچھا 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 ادھر یوسف علیہ السلام جدو کھوے چاہے نا امام غزالی رحمت اللہ علیہ دیگر مفسرین فرما دینے کہ فرشتے پرندے بن کے انہوں اس کھو دا طواف کر دینے حضرت یوسف کھو جا کے رب دی یاد شروع کر دیتی تے حورو غلمان تے فرشتے آپ دے قریب بیٹھ گئے تے اللہ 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 دیا میں کھو چی ذکر دیا محافظ شروع گیا حضرت یوسف دے چہرے دے نور دے نال سارا کنواں روشن ہو گیا جتنے سب درندے وغیرہ رہ دے سن اس کھو دے اندر کنواں بڑا پرانا سی شداد جنہیں دنیا تے جنت بنائی اس بادشاہ نے ایک کنواں کھدوایا سی بہت طویل داستان ہے گرامی قدر حضرات اس کھو دے اندر ذکر الہی دیا محفلیں شروع ہو گئیاں تے پرندے اس کھو دا طواف کر دے پتہ لگا جڑے کھو چ یوسف ہوئے فرشتے دا طواف کر دے نے اس ماں دی کی شان ہوئے گی جدے وچ محمد وسدا رہا جدے چ کملی والا وسدا ہوئے گا اس ماں دی کی عظمت تائیوں تے سیدہ آمینہ فرما دیا فرشتے پرندے بن کے روز میرا طواف کرنا ہو دے سان 3 دن حضرت یوسف علیہ السلام کھوچ رہے تھے پر آج سارا دن بکریاں اس کھو دے دوالے 4 دن کدھر یوسف نکل کے دوڑ نہ جائے کدھر یوسف نکل کے گھر نہ پہنچ جائے ساڑی سازش ناکام نہ ہو جائے گرامی قدر حضرات ادھر ایک قافلہ قریب تو گزر رہے وہ قافلے دے جڑا مالک ہے وہ دا نام ہے مالک ابن زغر مالک ابن زغر نے اپنے بچپن سے ایک خواب ویکھیا سی خواب کی ویکھدا ہے کہ ایدی گودی چ ایک ہیرا ہے آسمان تو ایدی گودی چ ڈگ دے تے دے سامنے ہو جاندا ہے تے آسمان تو پھر ہیریاں دی تے بارش دولت دی بارش اس ہیرے تے ہوندی نال انہوں خواب کسی نے تعبیر دسیا کہ اے ہیرا ایک غلام ہے تے تینوں کنان دے کھوہ چو ملے گا او دی وجہ تو رب تینوں ایمان دی دولت بھی دے گا تینوں اولاد بھی او دی وجہ تو دے گا تینوں رب عزت بھی دے گا تے قیامت تک او دی وجہ تو تیری اولاد چو دولت چل دی رہے گی بچپن چ نے خواب ویکھیا تے عمر ہونے دی 50 سال ہو گئی او غلام نہیں ملیا 3 مرتبہ ایک کنان میں سال چ 2 مرتبہ کنان آندا ہے
کدھر غلام مل جائے آج جڑے ویلے قافلہ آپ دے کنویں دے قریب تو گزرے آؤ مالک ابن زگر اپنی سواریاں نو کسے ہور پاسے لے کے جاندا ہے اے دے قافلے دیاں سواریاں کنویں ول دوڑ دیاں نے او کھچ دینے پر سواریاں کنویں والے جاندیاں نے جڑے کنویں جی یوسف علیہ السلام نے انہیں اپنا قافلہ روک لیا اے دو غلام نے ایک دا نام بشیر تے ایک دا نام بشرا ہے دوہاں غلاماں نو کہنے لگا جاؤ سو کنویں تو پانی لے کے آؤ بشرا تے بشیر نے جڑے ویلے ڈول لٹکایا ڈول حضرت یوسف دے سامنے آیا تے جبریل نے آ کے عرض کی تھی نبی اللہ ڈول وچ بیٹھ جاؤ اساں تواڈے باہر نکلن دے انتظام کر دیتے ہیں حضرت یوسف دے ڈول دے اندر بیٹھ گئے بشرا تے بشیر ڈول نو کھچ دینے نالے خیال کی کرتے ہیں پانی نہ وزنی نہیں ہوندا پتہ نہیں اج ڈول دے اندر کی آ گیا ہے کہ ڈول نو کھچ دینے جڑے ویلے ڈور کنویں تو باہر آیا یوسف علیہ السلام نو ویکھیا تے بشیر بول کے کہندا اے بشرا قرآن نے فرمایا بشیر بشرا نو کہنے لگے یا بشرا ہاذا غلام اچھا بولو موتیاں علی سرکار تو انو کنے آکھیا تھی منو آجے موضوع دے دیو یا بشرا ہاذا غلام بشرا او غلام آ مل گئے بشرا جڑا غلام سیدنا مالک ابن زگر نے 25 سال پہلے وعدہ کیتا سی جیو غلام کدھرو لب کے لے آویں تینوں بیٹی دا رشتہ بھی دیواں گا ادھی دولت بھی دیواں گا بشرا نے ویکھیا غلام کیوں مل گیا جدے خواب مالک ابن زگر بچپن تو ویکھدا رہے مالک نے بلایا دوڑ آ ویکھ کتنا سونا انسان ہے حضرت یوسف دا جمال ویکھیا قرآن مجید نے فرمایا نہ حضرت یوسف نے جلدی جلدی قافلے دے سامان وچ چھپا دیتا کوئی ویکھے نہ جیڑا ویر بکریاں پہچاردا سی انہیں ویکھ لیا کہ قافلے والے یوسف نو کھوچ کڈ لے انہیں باقی بھائیاں نو بلا لیا حضرت یوسف علیہ السلام دے بھائی بہت لمبے قد والے تے بڑے جنے جوان سن نبی دے پتر سن مالک ابن زگر دے قریب آ کے کہنے لگے ساڈا ایک غلام دوڑ کے آیا ہے تو سنیا تو سانو چھپا لیا جے تو سانو واپس نہ کیتا انج دی چیخ ماراں گے مل کے کہ تم مر جائے گا مالک ابن زگر ڈر گیا انہیں حضرت یوسف علیہ السلام نے اپنے سامان چو باہر کڈیا یوسف نے ویرہ نو ویکھیا نا سامنے تے خیال کیا یا ویر ہو رہے میں نو لین آئے اور ویرہ نو ترس آئے آپ دی زبان عبرانی سی عبرانی زبان چ بھائی بول کے کہنے لگے کہ یوسف تو آکھی میں انہ دا غلام تے دوڑ کے آئے جے آکھیا تو ساڑا ویر تے اسی تو نو پہلے چھوڑ دیتا ہون قتل کر دے مانگے مالک ابن زگر نو کہنے لگے ساڑا غلام ہے تے خریدنے کہنے لگا بیچ دیو کہنے لگے بیچ تے دے مانگے مگر در چ 3 عیب نے معاذ اللہ مالک ابن زگر کہنے لگا عیب کڑے نے کہنے لگے سب تو پہلی گل ہے کہ چور ہے معاذ اللہ دوسری گل ہے کہ بگھوڑا دوڑ جاتا ہے تیسرا خواب جھوٹے سناندہ ہے اتنے عیبہ دے سمیت انہوں قبول کرنا ہے مالک کہنے لگا میں نے قبول ہے کہنے لگے تیرے کل دولت کتنی کی دے سکنے علماء فرما دے اس ویلے دکل 40,000 روپیہ سی مگر انہیں کی کیتا اپنی جیب جا ہاتھ پاکنا بعد نے لکھیا 20 بعد نے لکھیا 41 بعد نے لکھیا 21 بعد نے 19 18 دی بھی روایت 17 دی 14 دی بھی روایت 11 دی روایت کھوٹے سکے کٹے کہنے لگا میرے کل تے بس یہی نے حالانکہ دوسری جیب 40,000 اس وقت روپیہ دے کل موجود ہے کھوٹے سکے دے کے کہنے لگا میرے کو کھوٹے سکے نے ویرانو خیال آیا کدھر یوسف باغ کے کرنا چلا جائے کھوٹے سکے دے کے لے کے کہنے لگے یوسف تو آڈا دے سکے ساڑے حضرت یوسف کول کھلو کے حسن لگ پہ کہ ویران پوچھیا حسنہ کیوں ہے اچانک جبریل امین آ گئے عرض کی تھی نبی اللہ یاد کرے ویلاؤ حضرت یوسف فرمان دے 55 کے دن میں آئینہ بیکھے آؤ آئینے دے اندر اپنی صورت بیکھی اپنا حسن بیکھ کے خیال آیا انجھے میں نبی دا پتر آئے دا سونا نالے بازارہ چو غلام ویک دینے جے کدے میں یعقوب دا پتر نہ ہوندا جے کدے میں غلام ہوندا بڑا
قدرتی آواز آئی یوسف حسن تے مان نہیں کریدا میں کھوٹے سکیاں تے وقا دینا حسن تے مان نہیں کریدے میں کھوٹے سکیاں تے وقا دینا اللہ دے نبی یوسف علیہ السلام نے جدو دیکھا نا کہ ویر کھوٹے سکے لے کے من گئے تے حسب ہے کھوٹے سکے لے کے ویرہ نے آکھے سانو سامنے کھلار کے انہوں بن لو دوڑ جاندہ جے ویرہ نے سامنے کھلو کے کافلے والے کھلو ہاتھاں تے پیران چے بیڑیاں ہاتھ کھڑیاں تے گلے چے توک پہنا ہے جڑے بلے ویر ٹور پہ نا تھوڑی دور گئے تھے حضرت یوسف اپنے مالک نو کہنے لگے میں نے تھوڑی جی اجازت دے میں تو میں اپنے مالکہ نو جاندی واری آخری سلام نہ کر رہا ہوں مالک ابن زگر حیران ہو کے کہنے لگا تو کیویں دا غلام ہے او تینو کھوٹے سکے تے بیچ کے گئے نے تو پھر ملن چلے ہیں کہ آپ فرمان لگے جو اونا دا منشور سی اونا کی تھے جو بابے کو لو میں سکھے ہو میں کرنا ہے مالک ابن زگر نے اجازت کی تھی تو آپ دے چکے پیرا چھ بیڑیاں سن آپ کو لو دوڑیا تے نہ جاوے تے اچھل اچھل کے قدم دوڑ دے ویران دے پیچھے آئے تے ویران بیکھے نا یعقوب یوسف ساڑے والا رہے انہا اور دوڑ لگا دیتی کدھر انہوں گھر نہ لے کے جانا پہ جانا اور مالک ابن زگر سودے تو مکر گئے ویرہ دوڑ لائی تے حضرت یوسف پیچھو روندے آوازہ مار دینے ویرو آخری واری جاندی واری سلام کر جو اے یوسف علیہ السلام دی سیرت طیبہ دا حسین پہلوئے انہوں اللہ کریم نے حضرت یوسف نے ظاہر دا حسن نہیں دیتا اندر دا حسن بھی دیتا ہے حسن خلق بھی ہے نا اخلاق ایک حضرت یوسف علیہ السلام دا ملن آئے نا تے حضرت یوسف علیہ السلام نے اس ویلے ویرہ نو رو رو کے اکھے ویرو تے دعاواں دیتیاں بڑی لمبی گل دعاواں کی دیرے نے پتر ویرو تو سمیر تے ظلم کیتا اللہ تو ہنو کدے دکھ نہ دے اللہ تو ہڈی آنکھیں کدو اتھرو نہ لے آوے تو سمیر نو مارے آئے تو ہنو کدے کوئی نہ مارے حضرت یوسف علیہ السلام نے اپنا ایک ایک دکھ گن کے سنایا تو سامنے شربت رکھ کے پی گئے جڑا میرے بابے دیتا سی میں نو پیاسا رکھیا رب تو ہانو کا دے پیاسا نہ رکھے جڑا بابے میرے نے میرے واسطے کھانا بنا کے دیتا میرے سامنے بے کے کھا گئے میں نو پکھا رکھیا اللہ تو ہانو کا دے پکھ نہ دے تے آخری سوال تے دعا کی تھی فرمایا ویرو جدو بابن کل جاؤ تے میرا سلام آکھیا جے تے میرے وڈیرے باپ نو کدے دکھ نہ دیا جے تے جدو گھر جاؤ تے بہن زینب دے سر تے ہاتھ رکھیا جے دعاواں دے کے مالک ابن زگر لے گیا بھائی گھر چلے گئے نوجوانوں سنو اگلی داستان ہن حضرت یوسف علیہ السلام دی زندگی دا ایک دوسرا پہلو شروع ہون لگے مالک ابن زگر نے اپنے ایک غلام دی ڈیوٹی لگا دی تھی حضرت یوسف ہوتے کہ دے مالک کہہ کہ یہ نے دوڑ جاندہ ہے تینوں دوڑن نہ دے گا او جی دی ڈیوٹی لگ گئی او ہر ویلے یوسف علیہ السلام دے نار رہندہ قافلہ ٹر پیا کنعان تو مصر والا حضرت یوسف نے ایک باری مڑ کے کنعان نو آخری سلام کی تھا پتہ ہی نہیں کتھے جا رہے ہیں ادھی رات دا ویلا یا قافلہ پہ ٹردا جاندا راہ حضرت یوسف دی ماں دی قبر آئی راہ وچ ماں آئی دی قبر آئی اللہ دے نبی یوسف دے ہاتھ پیر بندے نے اپنے اونٹ تے لیٹ کے اپنے آپ نے اونٹ زمین تے سٹے آؤ دیر اپنی ماں دی قبر کو لے آئے آکے ماں دی قبر تے لیٹ گئے تے رو کے عرض کر دینے ماں او دشمنے نہ لال ہے تیرا یوسف آخری والی ملنے آئی پتہ نہیں زندگی چ مڑے آنے کے نہیں آنا تے رو کے کہن لگی ماں جنہوں گودیاں چ کھیلاں دی رہی ہیں آج اس یوسف نے چپ چپڑ مارے ہیں آج میرے بینا منو مارے اماں منو پل کے کھوج سٹے آؤ اماں منو لتا بھی ماریاں ٹھڈے بھی مارے اماں منو تھپڑ بھی بیرا مارے رو رو کے اپنی ماں نو شکایتاں لگا دینے ادھی رات ویلے رو کے کہندے اماں ابا جی روندے ہون گے اماں میرے بیرا منو کھوٹے سکیاں تے بیچ دتائی رو رو کے ماں نو شکایتاں پہ لاندے نے آر بے کڑی فرما دینے ماں والے اے ماں دے کلے تے سہ فریاد لے جاواں دے پر مویا ماں والے رو رو آپ چپ کر جاواں دے
یوسف رو رو کے عرضہ کر دینے کائنات دی تاریخ پڑھ کے بیخ لو پڑھے لکھے نوجوانوں ویر نو خود سٹن والے بھی ویر نے تے ویر تو بازو کٹان والے بھی ویر نے ویر نو خود سٹن والے بھی پرائی تے حسین ورگے ویر تو بازو کٹان والے عباس ورگے بھی پرائی نے عارف کھڑی نے تائیوں تے فرمائے نا ویر ویران دے ویری ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سر دا تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں یوسف علیہ السلام ماں دی قبر تے روئے تے ماں دی قبر ہلی تے آواز آئی وے پترا جڑے رب نے تیرے دادی ابراہیم نو اگ تو بچایا تے اسماعیل نو چھری تو چھڑایا اے پترا اوہی رب تینو تخت تے بٹھاوے گا تے جا ماں تینو دعا دیندی گی جنہ ویرا تیرے تے ظلم کیتے نے ایک واری منگتے بن کے تیرے بوے نہ آؤں تے میرا نہ راہیل کوئی نہیں او منگتے بن کے تیرے بوے تے آؤں گے تینو اللہ بادشاہیاں دے دے گا نوجوانوں قافلہ ٹردا راج بڑے شہر آئے بڑے بڑے واقعات گزرے میں انشاءاللہ پھر کسی ویلے تفصیل سناواں گا گرامی قدر حضرات دن مصر دا میدان آیا اچھا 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 مصر دا جڑے ویلے دریائے نیل آیا دریائے نیل وچ آ کے مالک ابن زغر کہنے لگا یوسف انج کرے سے دریا وچ غسل کر لے اللہ دے نبی یوسف علیہ السلام کپڑے اتار کے جڑے ویلے مصر دریا دے اندر آئے حضرت عبد الرحمن جامی رحمت اللہ علیہ فرماندے نے دریا دیاں مچھلیاں آ کے اللہ دے نبی دے یوسف نو ملدیاں نے جڑے سفر دے گھٹے تے دور آپ دے جسم منور تے پے گئی مچھلیاں جسم نو صاف کر دیاں نے اللہ دے نبی دے جسم دی خوشبو نکل گئی پوری مصر کی فضا معطر ہو گئی خوشبوئیں سارے شہر دے اندر پھیل گئیاں غسل تے اونج نہیں ویکھیا جاندا جدوں غسل کر کے بے نکل کے باہر آئے مالک ابن زغر نے ویکھیا اودیاں اکھیاں پھٹیاں رہ گئیاں یہ جنوں کھوٹیاں سکیاں تے خرید کے لے آیا مالک ابن زغر نے حضرت یوسف علیہ السلام نو لباس پہنایا لباس پہنا کے رات نو لے دیا کسے خواب چی آ کے آکھے آؤ انہوں ایڈا سستا نہ سمجھی ایو یہ جدے بچپن تو خواب بیندہ آیا انہوں سستا نہ سمجھی انہیں سویرے اٹھ کے حضرت یوسف علیہ السلام نو بڑے قیمتی لباس پہنائے آ گیا مصر توجہ ہے جی بھائی ہون انتظامیہ نے میں نے یہ موضوع دیتا تو آڑے مزاج دا نہیں تو میرا کی قصور ہے حضرت یوسف علیہ السلام جدو مصر دے اندر آئے ارد گرد رولے پہ آگے بڑا سونا کوئی غلام آئے لوگ ویکھن آئے تھے فرشتے نے مالک ابن زغر دے کان وچ آکھیا مفت نہ وکھاویں انہیں آکھیا جنہیں حضرت یوسف نے ویکھیا ایک دینار دیو تے ویکھی جاؤ بھائی حضرت یوسف نے ویکھن دے بھی ملو لگے گئے حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے نے پہلے دن 6 لاکھ لوگوں نے حضرت یوسف دا دیدار کیا 6 لاکھ دینار پہلے دن کٹھے ہوئے اگلے دن لوگ ویکھن آئے تھے فرشتے نے مالک ابن زغر دے کانے چاکیا آج قیمت ودا دے انہیں آکھیا جی جنہیں یوسف ویکھنا 2 دینار لگن گے 10 لاکھ دینار دوسرے دن کٹھے ہن مالک ابن زغر نو خیال آیا کہ جنہوں ویکھن واسطے لوگ انہیں خرچ کر دینے جے کدے ویچاں اوچھا بولو موتیاں علی سرکار میں بس جلدی جان چھاڑ دیں لگا بندے پھر بھی کدے متھے لگنا ہوتا نا حضرت یوسف علیہ السلام دے مالک نو خیال آیا کہ میں اگر انہوں ویچاں تے پھر کتنی دولت ملے بھائی آصف ادھر دولت کٹھی ہو رہی ادھر یوسف علیہ السلام دی بولی لگن دے وقت قریب آگیا اب تھوڑا جا اور پچھے لے چلنا امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ مغرب وال کو ملک سی اس ملک دے بادشاہ دی ایک بیٹی ہے جدہ نام رحیل
ان لوگ کہندے نے زلیخا اچھا بولو او دا نام ہے اصل نام رحیل ہے ان جو زلیخا کیا جان رہا ہے اپنے دور دے اندر زلیخا نال خوبصورت عورت زمانے جو کوئی نہیں 9 سال دی عمر تینوں خواب آیا خواب دے اندر کی ویکھ دی ایک چہرہ نظری آیا چندہ تے معجبین 9 سال دی عمر دے اندر حضرت یوسف دی خواب دے اندر زیارت ہوئی ایسی زیارت ہوئی دل خاصی دے بیٹھی صبح اٹھی ہوش کھو گئے 9 سال دی عمر نوجوانوں خواب وال ویکھ دی ہے ہر ویلے یوسف دے خیال آندے نے پتہ نہیں خواب وچ نظری آن والا کون ہے او دا نام کی ہے انہوں کھانا بھی بھول گیا پینا بھی بھول گیا ہر ویلے بیمار رہندی ہے او دا بادشاہ وقت دا باپ دا بادشاہ نوجوانوں باپ ایڈا بڑا مغرب دا بادشاہ بڑے بڑے حکیمان چکر آیا بڑے بڑے طبیب آئے کسی نو پتہ نہیں زلیخا نو بیماری کیڑی ہے ہر ویلے روندی ہے کمرے چ لیٹ کے روندی ہے بیمار ہو گئی جسم کنیاں دی طرح بن گیا انتہائی کمزور ہو گئی نوجوانوں جڑے ویلے تھوڑے دے سال گزرے پھر خواب جو سونا آیا خواب دے اندر سونا دوبارہ نظری آیا رو کے یوسف علیہ السلام دے قدم پکڑ لے کہ میاں صاحب دی زبان چکن دیا سفنے اندر ماہی ملے کہ میں گل وچ پا لیاں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا دوسری والی ویکھیا بولن لگی خواب ٹوٹ گیا او دے نام دا پتہ کوئی نہیں بس صورت ویکھ کے حیران جدو خواب وچ یوسف آئے کہن لگی تو کون ہے آپ نے بس نہ فرمایا تو میرے لیے میں تیرے لیے زلیخا کسے دے بس دھیان کری تو میری میں تیرا انہی گل کی تھی زلیخا نو نویں تڑپ لگ گئی نوجوانوں دی حالت دیوانے والی ہو گئی ہر چیز نہ انہیں یوسف رکھے آئے زمین والوے کے زمین نو کہن دیئے یوسف آسمان والوے کے کہن دیئے یوسف پہاڑا نو وے کے کہن دیئے یوسف پانی وے کے کہن دیئے یوسف ہر چیز نہ انہیں یوسف رکھے آئے ہر چیز نہ انہیں یوسف رکھے آئے یوسف کہن دیئے حال وچوں دی آباد جدو گونج کے پھروں دے کنا وچ اوندی ہے زلیخا نو بچد آ جاندا ہے مفسرین فرماندے نے او تے جسم تو جڑا خون دا قطرہ ڈگدا ہے ایک ایک قطرے چوں آواز اوندی ہے یوسف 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 جسم دے قطریاں چوں بھی جسم دے خون دے قطریاں چوں یوسف دی آواز ہوندی ہے ایسا عشق آؤ اگیلا چلا جدو جوان ہوئی نا بابا جی تیسری باری خواب تو سونا پھر آ گیا زلیخا دے باپ نے نو کمرے چ قید کر دیتا حالت دیوانیاں والی ہو گئی سی ایک مائی وڈیری جڑی ہر ویلے ان دی خدمت کر تیسری باری جدو حضرت یوسف علیہ السلام خواب چاہے نا انہیں تے خواب چے قدم پکڑ لیتے رو کے کہنے لگی آج میں نے 10 کے جاوی تو کہوں بچپن تو لے کے جوان ہو گئی ہیں تیرے عشق چے زندگی گزار چھڑی میں نے جاندی والی 10 جا کون ہے عارف کری رحمت اللہ علیہ فرما دینا ہے جس دے عشق جس دے عشق لتاڑ گوایا خاک دے نال رلایا پیری پواں گی منت کرانگی جے اون
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے غلام ہے۔ گرامی قدر حضرات توجہ ہے جی۔ تیسری واری خواب وچ ویکھیا نا تے زلیخا قدم پکڑ کے کہن لگے تو کون ہے؟ آپ نے بس خواب وچ انہی فرمایا جے مینوں ملنا ہی تے میں مصر دا بادشاہ ہاں، اوتھے آ جا۔ خواب جدو ویکھیا تے زلیخا سویرے اٹھی تے تندرست چہرے تے نکھار بھی آ گیا، جوانی بھی آ گئی، سبوں کو جا گیا۔ نوکرانی پوچھن لگی زلیخا آج کیوں ٹھیک ہے؟ کہن لگے جا میرے بابے نو کہہ میرا نکاح کرنا، رشتہ کرنا ہے تے مصر دے بادشاہ نال کر دے۔ ادھر یوسف وکدے وکاندے مصر آ گئے۔ باپ نو خوشی ہے کہ میری بیٹی ٹھیک ہوگی، انہیں مصر دے بادشاہ نو پیغام بھیجیا کہ میں اپنی بیٹی دا رشتہ تیرے نہ کرنا ہے تے ادھی بادشاہت بھی دینا۔ انہیں مصر دا بادشاہ جڑا وزیر اعظم ہے، جڑا عزیز مصر ہے، وہ کوئی اور ہے۔ وہ خوش ہویا کہ ایڈی بڑی شہزادی دا رشتہ آپ چل کے میرے گھر آگے، انہیں شادی کر لے۔ حضرت زلیخا جدو دلہن بن کے مصر آئیاں نا تے رات نو کمرے وچ جدو عزیز مصر آیا تے اپنی نوکرانی نو کہنے لگی ایک کون ہے جڑا میرے کمرے چ پیا ہوندا؟ نوکرانی کہنے لگی اے تے تیرا شوہر ہے۔ زلیخا جی خمار کے بے ہوش ہو گئی، ہوش آیا تے نوکرانی نو کہنے لگی نو کہ باہر چلا جاؤ۔ رو رو کے کہندی ربا ہوتے نہیں جدے میں خواب ویکھ دی رہی ہوں تے کمرے دی نکر چ آواز آئی زلیخا چپ کر کے صبر کری جاؤ، اے او نہیں پر اونوں اے ملاوے گا، اے او نہیں پر اونوں اے ملاوے گا۔ ہن زلیخا نو نویں اوڑی کا لگ گئی نا۔ ہن اگلی گل سنو، مفسرین فرماندے نے اے جڑا عزیز مصر سی بادشاہ سی، اے نا مرد سی، اے دے چ مردانہ طاقت نہیں۔ گرامی قدر حضرات، حضرت زلیخا ساری عمر کنواری رہی، کیونکہ حضرت یوسف نے خواب جا کے فرمایا سی کسے بل دھیان نہ کری، تو میری ہیں تے میں تیرا ہوں۔ اللہ کریم نے سباب ایسے بنائے۔ زلیخا صبح نکل دیئے جنگلہ جی چلی جان دیئے تے جا کے جنگلہ جی آوازہ مار دی یوسف یوسف پکار دیئے۔ یوسف علیہ السلام نو پہ ڈھونڈ دیئے، کدے پہاڑا وال چلی جان دی، کدے پیرانیاں وال، کدے جنگلاں وال۔ جنہوں جوانے در یوسف علیہ السلام دیاں بولیاں پیاں لگ دیاں نے۔ ایک دن زلیخا جنگل والو واپس آ رہی، بازار دے اندر رش ویکھے آؤ، اپنی نوکرانی نو کہن لگی ایتھے کی ہے؟ کہن لگی کوئی غلام پیا وکدائے۔ زلیخا کہن لگی غلام تے روز وکدے نے، ایک ایڑا غلام ہے جنہوں خریدن لیے نہیں دنیا لکھا لوگ آئے نے، لوگ ایک دوسرے دے اوپر پہ ڈگ دینے۔ زلیخا کہن لگی ذرا ڈولی دا پردہ اٹھا، جن ویلے ڈولی دا پردہ اٹھایا زلیخا دی نگاہ یوسف دے چہرے تے پئی، چیخ مار کے بے ہوش ہو گئی۔ ہوش آیا نوکرانی نو کہنے لگی جلدی جا میرے شوہر نو بلا کے لے آؤ، اے غلام میں خریدنا ہے۔ نوجوان ادھر عزیز مصر آ گیا، بڑے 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 بادشاہ اپنے خزانے لے کے یوسف خریدنے آئے نہیں، بڑے بڑے بادشاہ آئے نہیں۔ مفسرین فرما دینے ایک مائی وڈیری اسے رش وچ لگی آوے، مائی دی کمر جھکی پسینہ پہ وگدائے، ایک چھوٹا جہا تھیلا مائی نے اپنے موڈیاں تے لٹکایا ہے، تے مائی پوچھ دیئے وے لوگوں پیچھے ہٹ جاؤ، وے لوگوں پیچھے ہٹ جاؤ، تے لوگ کہندے نے مائی تو وڈیری کی پہ کرنی ہے، تے مائی کہن لگی میں یوسف خریدنا ہی ہوں، میں یوسف خریدنے آئی ہوں۔ لوگاں نے آکھیا ماں تو کدھر پہ لگی ہے نہیں ہے؟ یوسف خریدنے لی بڑے بڑے خزانے والے آئے نے، لکھاں دنیا آئی ہے،
بڑیاں بڑیاں شہزادیاں اپنی دولت لے کے آئیاں، بڑے بڑے امیر آئے نے، اما تیرے کل کی ہے؟ اما کہنے لگی میں راتی سنے آئے جڑا اپنی ساری دولت لے کے آئے یوسف انہوں ملے گا۔ نبی اپنی ساری دولت لے آئیاں، پوچھے آئے اما تیری دولت کنی ہے؟ مائی سمجھی جیدے کل جو ہے اوہی دیوے تو یوسف مل جائے گا۔ تے مائی کہنے لگی میں 20 شیر سوتر کتیا ہے، سوتر دیاں 20 شیر کتیاں نے، میرا تے سارا خزانہ 20 شیر سوتر تے میں سارا ہی لے آئیاں، آج میں سوتر دے کے یوسف خرید لینا ہے۔ تے بیکھن والے ہس کے کہنے لگے اما اتے بڑے بڑے خزانے والے آئے نے، کسے نوں نہیں یقین کہ یوسف مینوں ملے گا، سوتر دیاں تے یوسف نہیں لب دے۔ تے مائی رون لگ پئی تے رو کے کہنے لگی وے لوکو مینوں پتہ یوسف ہٹیاں تے نہیں ملے گا، پر میرا ایمان ہے وے جدو قیامت دا دیہڑا آوے گا یوسف دے خریداراں دا نہ آئے گا، وچ میرا بھی نہ آئے گا۔ آؤ مدینے والے منہ کر لئیے، عرض کریے کملی والے آؤ، سادہ عشق ابو بکر ورگا نہیں، صدق ابو بکر ورگا نہیں، عدل عمر ورگا نہیں، حیا عثمان والی نہیں، شجاع علی والی نہیں، عشق بلال ورگا نہیں، شادی اڈیق ویس والی نہیں، سادہ درد بھی رومی ورگا نہیں، سادہ ساتھ بھی ساتھی ورگا نہیں، سادہ جامی ورگا سود بھی نہیں، پر محفل سجا کے بیٹھے قیامت نو عاشقاں دا ذکر آوے گا وچ ساڈا وی نام آوے، قیامت نو تیرے عاشقاں دے نام آن کے وچ ساڈا غریباں دا بھی نام آوے گا۔ نوجوانوں عزیز مصر ساری دولت لے کے آ گیا، اے وزیر خزانہ سے مصر دا۔ مالک ابن زغر نو کہنے لگا کنے دا بیچنے، فرشتے نے کانے چاہ کے آکھیا سستانہ بیچی یوسف نو تول کے سونا لے، کیونکہ بچپنے چاکھیا سی نا خواب بیچ کسے آکے کیوں تینوں امیر کرے گا، اینا امیر کا قیامت تک تیری اولاد امیر رہے گی، امارت رہے گی تیرے خاندان۔ کہنے لگا یوسف نو تول کے سونا لگے گا، ترازو دے کپلڑے چو یوسف دے کپلڑے چو سونا رکھیا گیا، یوسف علیہ السلام نے تول کے سونا بھی دیتا، پھر یوسف نے تولیا تے انہی چاندی بھی دیتی، یوسف نے تول کے انہی کستوری بھی دیتی، یوسف نے تول کے ہیرے جواہرات بھی دیتے، دولت بے شمار دیتی گئی، ڈھیر لگ گئے دولتاں دے۔ تے یوسف علیہ السلام اپنے آپ نو مول ویکھ کے نہ تے ہس رہے ہیں۔ مالک ابن زغر ویکھ کے کہنے لگا ہسیا کیوں میں؟ فرماؤ دیاں بے نیازیاں تو خوش پیا ہونا، کدے کھوٹے سکیاں تے وکاندہ کدے تول کے وکاندہ ہے۔ واہ مالکہ تیریاں بے نیازیاں، وہ تو قدرت نے بول کے ارشاد فرمایا کہ یوسف اتھے ویراں بیچیا سی، اتھے اسی پہ وکانے، اتھے ویراں بیچیا اتھے اسی پہ وکانے، تول کے یوسف علیہ السلام۔ اور بعد مفسرین نے تے لکھیا ہے کہ عزیز مصر دی ساری دولت تل گئی، یوسف پھر بھی پارا۔ تے عزیز مصر نے ہاتھ جوڑ کے مالک نو سے لے آکھیا کہ میری دولت موگی تیری مہربانی یوسف نو دے دے۔ نوجوانوں یوسف علیہ السلام نو زلیخا خرید کے گھر لے جائے، ہن حضرت یوسف دی زندگی دا ایک اور دور شروع ہو گیا۔ ایڈی لمبی داستان میں تو انہوں پہلے آکھیا سی کہ ایک نشستے چ میں نہیں سنا سکتا، میں ہن اور کلوز کر لینا۔ آج تو اڈا کی جاندہ ہے نوجوانوں یوسف علیہ السلام زلیخا دے گھر آئے، زلیخا نے بہت بڑا کئی مربع وچ محل سی عزیز مصر دا، اس محل دے وچ ایک اور محل حضرت یوسف علیہ السلام واسطے علیحدہ بنایا گیا۔ عزیز مصر نے اپنی بیوی نو زلیخا نو آکھیا کہ دا خیال رکھی تھی، انہوں سجا کے رکھا، انہوں اسی اپنا پتر بنا لگا، خوبصورت بڑا ہے تو میں انج لگ رہا ہے جو یہ فائدہ دے گا۔ نوجوانوں حضرت یوسف علیہ السلام واسطے زلیخا نے علیحدہ محل بنایا،
حضرت یوسف علیہ السلام جدو محل دے اندر آگے ہون حضرت ہر ویلے زلیخا حضرت یوسف نو ویکھے محبوب ہوئے جڑا بچپن تو خواباں ویکھ دی آئیے زلیخا ویکھے یوسف نہ ویکھے ہن محبوب سامنے ہوئے تے ویکھے بھی نہ تے محب دی تڑپ مزید ود جاندی ہے مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا جس نو یار وکیندہ لبے تے قیمت ہوئے پلے او یار بھی وکدہ لبے تے قیمت بھی کول ہوئے آپ فرما دے جس نو یار وکیندہ لبے قیمت ہوئے پلے اس جیا نصیبہ نہ کوئی اس دے بخت سوالے زلیخا ورگا کون ہے جنو محبوب بھی لبے وکدہ بھی لبے قیمت بھی ہوئے تے خرید بھی لبے پر سامنے محبوب پر ویکھدا ہی نہیں ویکھدا ہی نہیں ویکھدا ہی نہیں عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے ماہی مینوں مکھ نہ لاوے کدے نہ گل کراں تساں ستے پئے ہو یار عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے ماہی مینوں مکھ نہ لاوے عشق قبول نہیں کردہ کیتی قطری کھو محمد تے سکہ بنے زردہ ماہی مینوں مکھ نہ لاندہ عشق قبول نہ کردہ لو جی نقیب محفل فرما رہے ہیں ایک باری پھر سنا دیو گل ہے بھی ہونا والی آہر بندے دی سمجھے چون والی بھی نہیں عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ماہی مینوں اے مکھ نہیں لاندہ عشق قبول نہیں کردہ کیتی قدری کھو محمد تے سکہ بنے کیتی قطری کھو محمد سکہ بنے اجے یاری مکھ نہ لاوے ہوئے بھی محبوب سامنے ہن حضرت یوسف ہر ویلے زلیخا دے سامنے رہندے نے پر زلیخا ویکھے یوسف نہ ویکھے زلیخا دے عشق دیاں تماں پہ گئیاں بس اختصار نہ اور بڑیاں گلاں ہوئیاں آؤ اللہ دے قرآن نے فرمایا ایک دن زلیخا حضرت یوسف علیہ السلام نو کوٹھڑی چلائیں گئی 7 کمرے کی تار در کی تار نے زلیخا حضرت یوسف علیہ السلام نے پہلے کمرے چلے گی دروازہ بند دوسرا تیسرا 7ویں کمرے چلے گی 7 دروازے بند کر لے کہ یوسف علیہ السلام دے سامنے اپنا حسن وکھایا کہ یوسف نے کہندی ہے میرے والے ویکھ یوسف نہیں ویکھ دے کہندی ہے بھئی یوسف میرے والے ویکھ پہلے اپنا حسن وکھایا بابا جی جدو حسن والے نہ ویکھیا انہیں اگلا پینترا بدلیا پہلے اپنا حسن وکھایا یوسف نے نہ ویکھیا تے پھر یوسف دے حسن دی تعریف کرن لگ وے یوسف تیریاں اکھیاں کنیاں سونیاں تے یوسف نگاہاں جھکا کے کہہ رہے نے جدوں بندہ مر جاندا ہے تے سارے تو پہلا اودیاں اکھیاں بہ جاندیاں وے یوسف تیرے وال کڈے سونے نے آ فرماتے نے وال بھی چڑھ جاندے نے وے یوسف تیرا حسن آ فرماتے نے تھوڑے دنوں دی کھیڑ وہ حضرت یوسف دے ایک ایک عضو دی تعریف کر رہی ہے تے اپنے ہر عضو دے بدلے آپ ہوئے دا جملہ پہ بول دے بھئی پہلے انہیں اپنا حسن دکھایا آپ دے حسن وال مائل نہیں ہوئے تے پھر اگلا پینترہ یوسف دے حسن دیا تعریف میرے والے بیٹھے یوسف کتھے بیٹھے نوجوانوں اے ادرا یوسف علیہ السلام دی سیرت سنن والے گرے پہنچ جاتی پاؤ اللہ دے قرآن نے فرمایا قالت حیت لک قالت حیت لک زلیخا کہنے لگی بے یوسف جلدی کر بے یوسف جلدی کر نوجوانوں 7واں کمرہ ہوئے سجی سجائی عورت بھی سامنے ہوئے دولتہ والی بھی ہوئے ماحول بھی خوشبودار محل بھی بادشاہ آئے ہوئے پیار بھی دنیا تو بہتا کرنے والی ہوئے حسن بھی بے شمار ہوئے یوسف ورگی نبوتی جوانی بھی ہوئے اے عورت آگے ہائی تلک جلدی کر کہ یوسف میں اگوں بول کے آنکھیں پالا
یوسف دی سیرت ویکھ عورت کہہ رہی ہے طلاق جلدی کر آپ کی فرما رہے نے قال معاذ اللہ اللہ دی پناہ بھائی جنہوں سمجھ آئی ہو بول رہے ہے کو زمانے چھے میں داتے بخاؤ اللہ میں نہیں انہوں احسن القصص آکھیا اس قصے چھ دکھ بھی ہے غم بھی ہے خوشی بھی ہے ہجر بھی ہے عشق بھی ہے رونا بھی ہے ہنسنا بھی ہے شاہی بھی ہے فقیری بھی ہے بکنا بھی ہے بتانا بھی ہے اس قصے چھ سب کچھ زلیخہ کہہ رہی ہے قالت حیت لک میں یوسف میرے بس میں جلدی کر تو یوسف کہہ رہے نے قال معاذ اللہ واہ یوسف تیری سیرت تو سب کہہ جاؤں فرمایا قال معاذ اللہ اس کمرے دے اندر زلیخہ دا پوتے جی دی پوجا کر دی ہے زلیخہ نے جڑے ویلے گناہ دا ارادہ کیتا وَلَقَدْ حَمَّتْ إِلَيْكَ انہیں جڑے ویلے یوسف علیہ السلام دا ارادہ کر لیا اپنا تو پٹا اتار کے اپنے پت دے سٹے آؤ یوسف پت والوے کے فرمادنے دیتے پردہ کیوں کیتے تو پٹا کیوں سٹے آئی کیا لگی وے یوسف میرا خدا ہے میں گناہ کرن لگی آؤ اے دیتے پردہ کیتا کتنے میں نو گناہ کر دیا میرا رب ویکھے نا اللہ دے یوسف نبی نے فرمایا نی بی بی جا جا تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا ہے اگلا رنگ پیش کرا بڑی لمبی بات ہے بس نوجوانوں حضرت یوسف اکھیں جھکا کے کھڑے نے تے زلیخہ کی کر رہی وے یوسف وے جلدی کر تے آپ فرما رہے نے قال معاذ اللہ اللہ دے قرآن نے اگلا رنگ پیش فرمایا پڑھا قرآن جا کو سبحان اللہ اللہ دے قرآن نے فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ اللہ فرماتا ہے زلیخہ نے یوسف دا ارادہ کر لیا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا یوسف بھی ہوتا ارادہ کر لیندہ بھئی محول ہی ایسا یوسف بھی ارادہ کر لیندہ پر نبی دی قسمت ویخ اللہ فرمائے لولا ارآ برہان ربی یوسف بھی ہوتا ارادہ کر لیندہ پر جے یوسف اپنے رب دی دلیل نہ ویخدا یوسف ارادہ نہیں کیتا کہ انہیں اپنے رب دی دلیل ویخ رہی یوسف کیتا ہی نہیں اچھا بولو یار نوجوانوں سبحان اللہ تو انہوں نے خبر میں کتھے جا کے پہ بولنا لولا ارآ برہان ربی اللہ فرماتا ہے جو اپنے رب دی دلیل نہ ویکھدا او دلیل کی سی مفسرین نے 15 اقوال لکھے کہ حضرت یوسف نے کی ویکھیا پر جڑا سب تو غالب قول میں تو ہانو سنا رہا نوجوانوں مفسرین فرماتے ہیں لولا ارآ برہان ربی اللہ دے قرآن نے فرمایا جے یوسف میری دلیل نہ ویکھدا یوسف بھی زلیخہ دا ارادہ کر لیندا او دلیل کی ہے مفسرین فرماتے ہیں یوسف نے چھت والا ویکھیا اپنے باپ یعقوب نظر آئے اللہ دے نبی یعقوب علیہ السلام نے اپنی انگلیاں نے اپنے دنداں دے ہٹھا لے آئے تے اپنی انگلی دنداں دے تھلے لے کے تے دنداں جو دبا کے فرما رہے ہیں یوسف پترا تیان کری تو نبی تیرا نا نبیان دی فرشتے چی تیان کری کہ دے فرے بچنایا پتہ لگا جدے سیر دا کوئی سائیں ہوئے وہ بوڑ پہندہ شاہ جی جدہ کوئی ہوئے وہ بوڑ پہندہ بابا بلے شاہ فرمایا چھیتی بوڑی میں طبیبہ نہیں تے میں مر گئی یار بولو سبحان اللہ سبحان اللہ چھیتی بوڑی میں طبیبہ نہیں تے میں مر گئی مرشد اس واسطے تے ہوندہ ہے اور دنیا دا پہرے دار پائی ٹیپو رکھی دا ہے تو انہیں اس واسطے رکھی دا اسی سو جائیے تو رات نو ساڑھے مال دا پہرہ دے وے تے دنیا دا پہرے دار مال دی راکھی کردہ ہے مرشد ایمان دی راکھی کردہ ہے مرشد ایمان دا پہرے دار ہوندہ ہے
حضرت یعقوب علیہ السلام یوسف دے باپ بھی نے تے مرشد بھی نے باپ بھی نے شادی تے مرشد بھی نے پیرے باؤنے سے لیا کہ کامل مرشد ایسا ہوئے جیڑا دھوبی واگن چھتے میل اپھی کر دے چٹاؤ وچ زدہ میل نہ رکھے میرا مرشد بسے مینوں بچ نگاہ دے رکھے جم جم جیوے اے میرا مرشد پاؤ جیڑا لولو دے بچ بسے نعرہ تکبیر نعرہ سے پاک فرما دے میں اپنے مرید سیدی مرشدی غلام ہے غلامی رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ نوجوانوں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فرما دے میں اپنے مرید نو انج ویکھنا جویں زمین و آسمان ویکھدا ہے عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے مالی باغ دی اے وی راکھی کردہ پھل کچے ہون یا پکے تے پیر مریدان دے سر تے رہن دے ان نیتوں ہون جے سچے خواجہ غلام فرید رحمت اللہ علیہ فرمان دینے عملہ والے لنگ پار گئے سبحان اللہ تے بے عملے گوتے کھاندے غلام فریدہ او ڈبن نہیں دیں دے ہندے کامل پیر جنان دے غلام فریدہ ڈبن نہیں دیں دے ہندے کامل پیر حضرت یعقوب علیہ السلام انگلی اپنے دندے چھ دبا کے فرما دینے یوسف پترا دھیان کری نبی دا پتر ہے اپنی زندگیاں تبدیل کر لو واقعہ سن کے جی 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 میں سنا دینا نوجوانوں حضرت یوسف علیہ السلام دا قصہ سن کے اپنی سیرت نو تھوڑا جب تبدیل کرو حسن پرست نہ بنے آجے اس کسی صوفی نے آکھا نا کہ سونی شکل تے عاشق ہونا ایک قادی دانائی عاشق ہو اس سونے دا جسے صورت بنائی یوسف علیہ السلام نے زلیخہ والے ویکھے ہی نہیں اپنے باپ یعقوب نے ویکھے یوسف علیہ السلام نے توڑ لگا دی تھی مفسرین فرمان دے حضرت یوسف دوڑے پیچھے زلیخہ بھی دوڑی اللہ دے نبی یوسف علیہ السلام جس دروازے دے جڑے تالے والے ویکھدے نو تالا ٹوٹ کے زمین تے ڈگ جائے نالے دروازہ کھل جاندا ہے آپ دروازے چ دوڑ دے آ رہے ہیں 7 دروازے نے تالے والے ویکھدے نے تالا ٹوٹ کے زمین تے ڈگ دا دروازہ کھل جاندا ہے اللہ دے نبی یوسف علیہ السلام جدوں 7ویں دروازے تے آئے اے جڑا 7واں دروازہ تے ادھروں پہلا دروازہ ہے اے او دے محل دے سینے چ کھل جائے یوسف علیہ السلام سین دے اندر آئے پیچھے زلیخہ آئی زلیخہ نے پیچھو قمیض نو پکڑیا انہیں بھی کھچیا یوسف نے بھی کھچیا بھائی
مفسرین فرماتے ہیں قمیض لمبائی جو پھٹی اوپر تو نیچے تک. حضرت مرد عورت نال طاقت وچ زیادہ, مرد عورت نال قد وچ زیادہ. تے یوسف نبی ہے, تے یوسف نبی ایک نبی وچ 100 بندیاں دی طاقت ہوندی. زلیخا پیچھے کھچ رہی تو یوسف اگے دوڑ لے, زور دونوں طرف تو لگ رہے. تے جدو دونوں طرف تو زور لگے چیز دا نقصان زیادہ ہوندا ہے. تے یوسف علیہ السلام طاقت نہ دوڑ رہے سن, قد چ بھی زیادہ سن, طاقت چ بھی زیادہ سن. آپ جدو دوڑے تیز رفتاری نہ تے زلیخا نے پیچھو کھچا, اوپر تو لے کے قمیض پھٹ گئی. پر قمیض او پھٹی جڑی زلیخا نے حضرت یوسف نے لے کے دیتی سی. او جڑی نبیاں والی قمیض سی نا, وہ حضرت یوسف نے تھلے پائی سی. آپ 2 قمیضہ پہن دے سکتے. جدو ویڑے وچ آ کے حضرت یوسف بھی نکلے تو پیچھے زلیخا بھی نکلی تے در زلیخا دا شوہر پہ گزرے. انہیں پہلے یوسف نو پیچھے زلیخا نو قمیض پھٹی ویکھی تو حیران ہو کے پوچھا دا ایک ہی ماجرا ہے. زلیخا نے اس ویلے پھر عورتاں والا مکر کیتا. حضرت اپنے شوہر نو ویکھ کے نہ تے کہن لگی, رنگ اڑ گیا, جلدی نال اپنے شوہر نو کہن لگی, اے میرے خامد جڑا تیری بیوی نال برائی کرے او دی کی سزا ہے. عزیز مصر کہن لگا تیرے مراد کی, کہن لگی میں ستی سا تے یوسف نے میرے نہ جا کے برائی دا ارادہ کیتا. عورت دا مکر سی نا, پینترہ بدل گئی. عزیز مصر نے ایک والی یوسف علیہ السلام, ایک والی زلیخا والے بیکھا. حضرت یوسف علیہ السلام نے اس ویلے اپنی نبوت پہ, اپنی جوانی, اپنی عزت پہ, اپنی عصمت دا تحفظ کر کے آپ نے فرمایا, نانا عزیز مصر جھوٹ پہ بول دیئے, انہیں میں نو برگل آیا ہے پر میں دے حسن دے فریب وچ نہیں آیا. عزیز مصر نے زلیخا وال بے کے پوچھے, کہنے لگا تیرے کل کی گواہ کو دلیل ہے. زلیخا کہنے لگی میرے کل کوئی گواہ نہیں. عزیز یوسف وال بے کے کہنے لگا تیرا گواہ کون ہے؟ چھوٹا جی پنگوڑے جب بچہ پیا جھول دائے, جیڑا زلیخا دے چاچے دا پتر 4 مہینے دی عمر ہے. اللہ دے نبی یوسف نے اندے والی اشارہ کیتا, فرمایا اے بچہ میرا گواہ ہے. او عزیز مصر کہنے لگا یوسف کدے 4 مہینے دے بچے بھی بولے نے. آپ نے فرمایا بادشاہ تو بچے دی گل پیا کرنا ہے, نبی دی عزت دی گل آ جائے. گونگے بھی بول دینے, جانور بھی بول دینے, پتھر بھی بول دینے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدر. نبی دی عزت دی واری آ جائے تے پھر تے او بھی بول دینے جڑے کدے نہیں بولے. کہنے لگا ہے کیویں بولے گا؟ اپنے فرمایا بولے گا اشارہ کی تا بچہ بول پیا. تے بچہ بول کے کہنے لگا بادشاہ جی تے قمیض سامنے پھٹی ہے تے پھر یوسف دا قصور ہے, تے جے قمیض پچھو پھٹی پھر بی بی دا قصور ہے. بھائی جے یوسف علیہ السلام نے ارادہ کیتا ہے تے انہیں اپنے بچا واسطے یوسف دی قمیض سامنے پھاڑنی, تے جے یوسف دوڑے نے تے حضرت یوسف نے بچا کیتا ہے تے پھر زلیخا نے کھچے ہے, پھر پچھو قمیض پھٹی ہے. بادشاہ نے دیکھا قمیض پچھو پھٹی, اپنی بی بی نو کہنے لگا تو ہاڈا عورتاں دا مکر ہے, تو جھوٹی ہیں. یوسف سچا مانگ معافی. زلیخا نے معافی مانگی. 40 دن تک عزیز مصر اپنی بیوی نال ناراض رہا, انہوں ڈانٹ کے جھڑک مار کے 40 دن گھروں نکل گیا. پر حضرت یوسف انہوں نال لے گیا. کہنے لگا وہ جھوٹی تو تے سچ. حضرت یوسف علیہ السلام نو نال لے گیا. اس واقعے تو بعد مصر دے وچ رولے پہ گئے زلیخا دے عشق دے. وہ جڑیاں گھر دیاں کام کرنے والیاں نوکرانیاں سن, وہی آپس وچ بیٹھ کے کہنا ویکھو جی ساڈی ملکہ ہے تے کم کیویں دی کر دی. ہولے ہولے وزیراں دیاں بیٹیاں تے بیویاں تک گل پہنچی, انہاں بھی میں نے مارے زلیخا نو. مفسرین فرماتے ہیں اصل وچ انہاں دا خیال ہے سی کہ یوسف سنیا بڑا سونا, میں نے مارا گیا تے زلیخا وکھاوے گی تے صحیح. اوہی ہویا جو عورتاں نے سوچیا سی. زلیخا نے دعوت کی تھی, 40 عورتاں بلائیاں. اور کڑ دے نوجوانوں تکیے لگا کے خوشبودار ماحول بنا کے پھل اور دودھ رکھیا گیا دعوت دے اندر.
کیونکہ نہ وہ صبح دا کھانا ناشتہ سی، نہ دوپہر دا کھانا سی، نہ رات دا سی، 4 عصر تو بعد دا وقت سی، اور او ویلے مصر دے لوگ پھل اور دودھ کھاندے پیندے سن۔ انہیں دعوت بھی اس طرح دی کی تھی کہ پھل رکھے تے دودھ رکھے، چھریاں ہاتھے چنے۔ اج میں اسی اج ماڈرن کھانے دا طریقہ آ گیا کہ چھری کانٹے نال کھادا جاندا ہے، شاید علماء فرماتے نے وہ بھی اس طرح دا دور سی کہ چھری کانٹے نال لوگ کھاندے سن۔ عورتاں کہنے لگیاں یہ زلیخا انج کیوں کیتا؟ تے زلیخا کہنے لگی تسا میرا یوسف اجے ویکھیا نہیں نا، اس واسطے میں نے مار دیاں۔ تے کہنے لگیاں بکھا دینا، ارادہ انہاں دا یہ سی کہ اسی یوسف ویکھ لئیے۔ زلیخا یوسف علیہ السلام دے کول آ کے کہنے لگیاں سونے ذرا ایک باری گزریا جے۔ حضرت یوسف جدی عورتاں دے سامنے آندے نے نقاب پہن دینے، آپ نے چہرے تے نقاب کر لیا، عورتاں پیاں قرآن نے کیا کٹ دیاں، پھل پیاں کٹ دیاں نے۔ یوسف نیڑے گزرے پورا نقاب نہیں اتاریا، تھوڑا جہا چہرے تو نقاب ہٹایا، عورتاں پھل کٹ دیاں یوسف دا جمال میں کہ انگلیاں کٹ لیاں۔ تے قرآن نے فرمایا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ ما هذا بشر إن هذا إلا ملك كريم۔ اللہ دے قرآن نے فرمایا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ، انہاں انگلیاں تے ہاتھ کٹ لے تے کہنے لگیاں وَقُلْنَ حَاشَ۔ اے بی بیاں جڑیاں کر دیا نا ہاں ہائے، اے عورتان دی ہاں ہائے آج دینی وَقُلْنَا حَاشَ، قرآن کے اندر کہنے لگیاں ہاں ہائے وَقُلْنَا حَاشَ ہاں ہائے۔ اچھا جی منقیب محفل کہہ رہے ہیں ایک باری پھر قرآن پڑھے آجے پڑھا بھائی۔ میں آج تقریر تو آنوں نہیں سنا رہا، آج میں اپنا ہی رانجہ راضی کری جا رہے ہیں۔ اللہ دے قرآن نے فرمایا وَقُلْنَا حَاشَ لِلَّهِ وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ۔ وَقُلْنَا حَاشَ ہاں ہے ما هذا بشر، اے بشر نہیں، اے بشر کچھ بولے بشر تے جیڑا کل انما انا بشر مثلکم پڑھ پڑھ کے آکھے نبی بشر ہے نبی بشر ہے، وہ تیرے نالوں تے بی بی چنگی۔ کیوں شاہ جی نبی نو بشر کہنے والے ہو، تیرے نالوں تے مصر دیاں بی بیاں چنگی۔ وہ یوسف نو بیک کے کہنے لگی ما ہاذا بشر ہے، بشر تے نہیں لگدا، ان ہاذا الا ملک کریم، ات مقرب فرشتہ لگدا، فرشتہ نہیں مقرب فرشتہ۔ کیوں آکھیا؟ بڑیاں وجوہات علماء نے بیان کی، تو انہاں آکھیا سونا بھی ایڈا ہوئے، جوانی بھی ایڈی ہوئے، بھائی عورتاں 5-7 بیٹھیاں ہوں، کتنا بھی نیک مرد ہوئے ایک باری دے ویکھ دے۔ کہنے لگے جوانی بھی نہیں تے حسن مصر دا سامنے بیٹھا ہے، یہ چنگا بندہ ہے ویکھ دا ہی نہیں۔ کہنے لگی ما ہاذا بشر، بندہ نہیں ہے، کوئی فرشتہ ہی ہے جیڑا حسن والے ویکھ دا ہی ہے۔ کہنے لگی ما ہاذا بشر ان ہاذا الا ملک کریم، ایک مقرب فرشتہ لگ دے، انگلیاں کٹ لیاں، حضرت یوسف گزر۔ حضرت موسیٰ علیہ السلام فرماتے ہیں مرن والے نو اتنی تکلیف ہوندی ہے کہ زندہ بکری دی کھل اتار لئیے تو جتنی بکری نو ہوندی اس تو زیادہ مرن والے نو۔ اور نبی کریم علیہ السلام نے فرمایا مومن دی جانے میں نکل جاندی ہے جی میں مکھن چوبال نکل جاندہ ہے۔ ایک مولوی صاحب نے 2 روایتہ پڑھیاں تو انہوں نے خیال آیا ایک پاسے بکری دی کھل اتاری یعنی تکلیف، ایک پاسے مکھن چوبال نکل جائے۔ رات نو سوتے تھے حضور دی زیارت ہوئی تھی، میرے آقا نے فرمایا سویرے اٹھ کے سورہ یوسف دی تلاوت کری تو انہوں مسئلہ سمجھ آ جائے گا۔ انہوں کئی بار پڑھی سمجھ نہ آئی، قرآن نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ۔ اللہ فرماتا ہے جے سمجھ نہ آوے تو پھر کسے ولی کو ٹوڑ جاؤ، کسے ذکر والے کو جاؤ۔ انہوں قرآن اٹھایا تو جا کے کہ مولوی صاحب پیر صاحب حضور نے راتی دیدار کرایا تو حضور نے فرمایا سورہ یوسف پڑھی مسئلہ تینوں سمجھ آ جائے گا، منوں نہیں سمجھ آیا سمجھاؤ۔ آپ نے فرمایا قرآن کے اندر وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ
هذا بشرا إن هذا إلا ملك كريم. آپ نے فرمایا عورتوں نے یوسف میں کے لئے انگلیاں کٹ گئیاں, خون بھی بگدا, درد بھی ہے, عورتوں نے محسوس نہیں ہویا کیونکہ یوسف نو پیاں ویکھ دیاں نے. آپ نے فرمایا جڑا یوسف نو ویکھے انہوں انگلیاں کٹیاں جاؤن دی خبر نہیں ہوندی, جڑا ایمان والا مرن لگیا محمد نو ویکھ لوے انہوں روح نکلن دی خبر کیویں ہو سکدی. اس واسطے حضور نے فرمایا مومن دی جانے جو نکل دی جو مکھن چوال نکل جاندے. گرامی قدر حضرات, یوسف نے ویکھیا تو انگلیاں کٹ لیاں. اس نے یوسف پہ کٹی مصر میں انگشتے زنا, سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب. تے عاشق بول کے کہندا حسن یوسف ویکھ کے ایک زلیخا بھول گئی, پر کملی والیا تیرے تے اے ساری دنیا ڈل گئی. گرامی قدر حضرات, ہن یوسف علیہ السلام نو ہر ویلے زلیخا نے ویکھنا تے کہن لگی بدنام تے بڑی ہو گئیاں تے جے انج پھردا رہیا تے میں ہور بدنام ہو گئی نو قید وچ کر دوں. یوسف قید وچ آ گیا, جیل چاہ کے یوسف دا ہور کم بن گیا. آپ نے تبلیغ شروع کر دی تھی, قیدیاں نو کلمہ پڑھا رہے. اللہ نے قرآن چ فرمایا یوسف علیہ السلام نو خواباں دی تعبیر دا علم دیتا. نواں دور شروع ہو گیا حضرت یوسف دی زندگی دا. دو قیدی, بس میں ہن مکا دے لگا بھائی, پھر کدے تانوں آیا تے لمبی گل ایتھوں شروع کر لواں گے نا. یوسف علیہ السلام قید وچ آئے نا, دو قیدی یوسف علیہ السلام تو حسد کر دینے کیونکہ قیدی حضرت یوسف دی جو خدمت کر دینے جی میں پیران دی خریدی. سونا بڑا سونا. یہ دو جڑے قیدی سن, ایک بادشاہ نو شراب پلاندا سی تے ایک بادشاہ نو کھانا کھلاندا سی. انہوں نے کی کیتا کہ بادشاہ نو شراب تے کھانے وچ زہر ملا کے پلایا. بادشاہ نو پتہ لگ گیا, انہیں قید کر دیتا. انہوں نے خیال آیا کہ اسی بادشاہ دے نوکراں قیدی ساڈی خدمت نہیں کر دے, یوسف دی کر دینے, یہ بڑیاں خواباں سناندا ہے, آؤ اسی بھی ادھے نال کوئی خواب سنائیے. آ کے کہنے لگے یوسف اساں بھی خواب سن ویکھے نے, سانو تعبیر دس. فرمایا بولو. ایک کہنے لگا جی میں بادشاہ نو شراب پلانا تے میں خواب وچ ویکھیا کہ میں دوبارہ بادشاہ نو شراب پلا رہا. آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر اے وے کہ تو واپس جائیں گا قید چ چھٹ کے تے اپنی نوکری تے واپس. جڑا بادشاہ دا باورچی سی روٹی کھلاندا سی وہ کہنے لگا میں ویکھیا کہ خواب وچ میرے سر تے روٹیاں دا ٹکڑا ہے تے پرندے اس ٹکڑے چ روٹیاں کھا رہے نے. آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر اے تو سولی چڑھ جائے گا. وہ دونوں ایک دوسرے دے ہاتھ مار کے ہسے. یوسف علیہ السلام نے کہنے لگے بڑیاں خواباں دیاں تعبیراں دسدا پھرنا ہے, اساں تے خواب ویکھیا ہی کوئی نہیں, ایویں خواباں دیاں تعبیراں دسی جانا. یوسف علیہ السلام بھی مسکرا پے. آپ نے فرمایا تساں خواب ویکھیا یا نہیں ویکھیا, ہونا اوویں ہی ہے جویں میرے لباں چوں نکل گیا. ہن تاں اوویں ہی ہو سی جی میں یوسف دے لباں چوں نکل گیا. بھائی اوویں ہی ہویا. وہ جڑا بادشاہ نو شراب پلاندا سی وہ اپنی ڈیوٹی تے واپس چلا گیا تے جڑا باورچی سے اصولی چڑھ گیا. شراب پلان والا جدو جیل چ چلیا نا تے حضرت یوسف کہنے لگے یار جدو بادشاہ کول جاویں تے اودے سامنے میرے بھی گل کری, میرا ذکر کری, مینوں بھی قید چ چھٹکارا ملے. تو قدرت دی آواز ہے یوسف کدے اینوں آکھے کدے مینوں کہندا. اللہ نے وہ جڑا شراب پلان واسی او دے ذہن چ حضرت یوسف دی گل ہی کڈ دتی. یوسف علیہ السلام اور 7 سال قید چلے. اس گل دا اللہ کریم نے فرمایا کہ تو انہوں کیوں آکھیا مینوں کیوں نہیں آکھیا. 7 سال دے بعد بادشاہ نے خواب ویکھیا کہ پتلیاں گاواں موٹیاں گاواں کھائی جاندیاں نے. انہیں بڑیاں کول خواب دی تعبیر پوچھی کسے نو سمجھ نہ آوے. اس ویلے وہ شراب پلان والے نو یاد آیا کہ انہیں آکھیا بادشاہ ایک خواباں دی تعبیر دس دئی. خواب ویکھیا بھی نہ ہووے تو تعبیر دسے پوری ہو جاندی ہے.
او دا نا یوسف ہے. یوسف علیہ السلام نو قید چو لے آندہ گیا. آپ نے بادشاہ دی خواب تعبیر دسی. خواب نے آپ نے فرمایا کہ تیرے علاقے چ 7 سال قید پوے گا, 7 سال بارش ہوئے گی. تے انج کری جدو 7 سال بارش ہوئے تے گندم بہت ہوئے, انہوں جمع کر لیں تے جدو قید 7 سال پوے ادو کھا لے آجے. بادشاہ نو گل پسند آئی, انہیں حضرت یوسف نے اپنا وزیر بنا لیا. بادشاہ فوت ہویا, حضرت یوسف بادشاہ بن گئے. ادھر وہ قحط دے سال آگئے. حضرت یوسف علیہ السلام نے اپنی نبوت والی حکمت عملی نال گندم جمع کر کے رکھی سی. لوگ مصر دے آ رہے 1 سال حضرت یوسف نے سونا دے کے گندم خرید کے لے گئے. اگلے سال دولت دے کے خرید کے لے گئے. تیسرے سال زیور خرید کے لے گئے. چوتھے سال کچھ لے کے 7واں سال آیا تے مصر دے لوگاں کو سب کچھ مک گیا. زمینہ بھی یوسف دی ہو گئیاں, دولت بھی مصر یوسف دی ہو گئی, زیور بھی یوسف دے ہو گئے, سب کچھ یوسف دا ہو گیا. تے 7واں سال آیا تے مصر دے لوگاں کو ہن ہے کوئی نہیں, بھکھے مرن لگے. تے اپنے نکے نکے بچے لے آ کے یوسف نو کہن لگے, آ ویکھ ساڈے پتر غلام بنا لے تے سانو گندم دے دے. وہ تو قدرت دی آواز ہے, لو میں نبی دا بدلہ لے لیا جے. کدے میرے نبی نو غلام بنا کے بیچ دے خریدتے رہے ہو, اج تہاڈیاں اولاداں میں یوسف دیاں غلام بنا دیتیاں نے. ویکھو میں نبی دا بدلہ لیا, اج اولاداں تہاڈیاں تے غلام یوسف دیاں. پرا گندم لینا آئے, یوسف نے پہچان لے, وہ بھی پہچان گئے. ابا جی نو بلوا لیا. پھر اس ویلے حضرت یوسف جدو بادشاہ بن کے مصر دے تخت تے بیٹھے نے, حضرت یعقوب نے آپ دی سوتیلی ماں نے, حضرت یوسف دی سوتیلی ماں نے تے 11 بھراواں نے اس ویلے جدو سجدہ کیتا, اس ویلے حضرت یعقوب نے اٹھ کے فرمایا, لے پترا تیری بچپن دا خواب پورا ہو گیا ہے. اج تیرا باپ سورج, تیری ماں چانے تے 11 بھرا تیرے ستارے تے آپ ایک تنو سجدے پہ کر دینے. اذ قال یوسف لی ابیہ یا ابت انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین. حضرت یوسف علیہ السلام ایک دن جنگل چو گزر رہے, نوجوانوں آپ نے ککھاں دی کلی وچ ویکھے کہ مائی چرخا پی کتے, تاند منہ چ کوئی نہیں تے اللہ اللہ پی کرے. اللہ نے رجاء فرمائی یوسف علیہ السلام اس مائی نو نال لے جے دے نال جا کے نکاح کر. عرض کی دیا لے کون, اللہ فرمایا زلیخا ہے. اللہ نے آکھیا زلیخا کی دیا لاج وڈیری ہوگی, منہ جو دند کوئی نہیں. جدو جوان سی, سونی سی, حسن والی, دولتاں والی, میں تے ادو نہیں ویکھیا, ہن کیوں ویکھا. اللہ فرمایا یوسف ہاں کر, جوانی میں ہی دینی ہے. یوسف نے ہاں کی تھی, زلیخا جوان ہو گئی. جڑ ویلے نکاح ہو گیا, حضرت یوسف زلیخا دے نیڑے جاندے نہیں, زلیخا نیڑے نہیں ہوندی. آپ کہن لگے نہیں زلیخا جدو میں تیرا نہیں سا ادو دولتاں لے کے میرے پیچھے پھر دی رہی ہیں, اج تیرا ماں میرے بل ویکھ دی نہیں. زلیخا نے ہاتھ جوڑ کے عرض کی تھی, سونیا اگے تینوں ویکھ دی سا, ہن تینوں کی ویکھاں, تیرا بنان والا ویکھ بیٹھی. اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا, اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے.